اج لوگ پوچھتے ہیں میلاد منانا کتے لکھے ہے لڑائی نہیں کرنی بس انہوں نے کہنا تینوں شرم نہیں ہوندی نبی تے آندے ہیں تینوں یاد کرے تے تو پوچھنا نبی نو یاد کرنا کتے لکھے او بے وفا امتی ہے جڑا اے آکھے میلاد منانا کتے لکھے آئے او جلیا نبی آوے تے تینوں یاد کرے نبی جاوے تینوں یاد کرے اللہ نے معراج دی رات جنی واری پوچھیا محبوبہ پانگ کی مگنے میرے نبی اونی واری آکھیا امتی امتی اس واسطے اللہ حضرت فرماتے نے پہلے سجدہ پہ روزے ازل سے درود اور یادگاری امت پہلا کھو سلام پہلا کھو سلام مصطفیٰ جان رحمت پہلا ان سارے مل کے میرے نال پڑھئے ایک کون آیا جیدے آیا بہارام سکورا پیا ایک کون آیا جیدے آیا بہارام ایک باری پھر پڑھیا جے پھر ایک بار ہاتھ لہرا کے جھنڈے بنا کے آکھو ایک کون آیا جیدے آیا بہارام سکورا پیا ایک کون آیا جیدے آیا بہارام سکورا پیا ایک کون آیا بہارام سکورا پیا کون جنوں جنوں نبی پاک دے آن دی خوشی ہے باہر بیٹھا یا اندر بیٹھا اوپر بیٹھا جس بھی منزل دے بیٹھے ہو پڑھو ایک کون آیا جیدے آیا بہارام سکورا پیا کون آیا اے کون آیا جیدے آیا بہارام سکورا پیا کھڑے نے پھل دے کلیاں ہزارام سکورا پیا کون آیا جیدے آیا بہارام بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ بلند آواز نال سب پڑھیے صلی اللہ علیہ یا اس تصور نہ پڑھو نبی پاک امی دی گودی وچن میں بوئے تے کھلو کے مبارک پہ دینا صلی اللہ علیہ ایک مرتبہ پھر پڑھیا جے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ رب العزت حمد و ثنا تو بعد
درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری طرف تو آپ تمام احباب نو تمام اہل اسلام نو عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دی مبارک بعد۔ اللہ رب العزت دا صدہا شکر اس مالک کائنات دا بے شمار شکر کہ انہیں اپنا محبوب سانو عطا فرمائے۔ آج دا روز سعید اہل ایمان اہل اسلام اور اہل عشق واسطے سب تو بڑی عید ہے کہ اسے عید صدقے اللہ نے سانو ساریاں عیداں ساریاں خوشیاں عطا فرمائیاں نے۔ گرامی قدر حضرات وقت قلت پیش نظر میں آپ نو خالص اور ڈائریکٹ میلاد شریف اللہ کے چلے ہیں۔ پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے نبی کریم علیہ السلام دے والد گرامی حضرت سیدنا و مولانا و اولانا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دی شان بیان سماعت فرمایا۔ آج حضور دی امی جان دی شان بیان کریں گے۔ او بولے جو اپنی امی نال پیارے مسلمانہ دے چہرے ماشاءاللہ دیکھ رہے میں اہل اسلام دے کھلے ہوئے نے۔ آج واقعی عید محسوس ہو رہی ہے نا کہ عید ہے۔ گلیاں بازار اور دل سینے سج گئے ماشاءاللہ۔ گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم ساڑھے کو تشریف لے کے آئے۔ اللہ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ اللہ نے فرمایا تحقیق اللہ نے مومنین تے احسان کیتا۔ اذ بعث فیہم رسولا کہ انہاں وچ اپنا رسول مبعوث فرمایا۔ اللہ نے اس آیت مبارکہ چ ایمان والیاں تے احسان دا ذکر فرما کے دسیا کہ احسان بھی مومنہ تے بے تے شکر بھی مومنہ ہی کرنا ہے۔ بھائی جن تے احسان کیتا جاوے شکر گزار بھی اوہی ہوندہ ہے۔ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ کوئی کسی تے احسان کرے انسان ساری زندگی واسطے دا غلام بن جاتا ہے۔ اللہ فرماتا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ اللہ نے فرمایا کہ اللہ نے مومنین تے احسان کیتا کہ انہاں وچ اپنا رسول بھیجیا۔ 15 صدیاں بعد میں تے تسی اج میلاد منا کے جلوس منا کے گلیاں سجا کے یہ کہہ رہے ہیں کہ اسیوں مومنہ جنہ تے اللہ نے احسان کیتا کہ رسول بھیجیا تے میں نے سچی دسیا جی او ماں اپنے آپ تے کنہ کو اس ویلے ناز کر دی ہوئے کہ جنہی گودی جو پہلی باری آیا تے اونے کہہ دی ہوئے کہ میں کنی خوش بختہ میرے کو رسول آیا ہے۔ اسی 15 صدیاں بعد مومنہ کے ساڑھے چھ رسول آیا ہے تے جس ماں وچ سب تو پہلے آیا اس ماں دے مومنہ ہون چکی شک ہو سکتا ہے۔ اللہ فرماتا میں احسان ہی مومنہ تے کیتا ہے کہ انہاں ویچ رسول بھیجے ہے، انہاں ویچ رسول بھیجے ہے۔ ان میرے اشارے تو گل سمجھ آیا جے اللہ فرماتا میں مومنہ تے احسان کیتا انہاں ویچ رسول بھیجے ہے۔ بھائی اس ماں دے ایمان تو صدقے جاواں جی دے ویچ رسول آیا ہے، جدے ویچ رسول آیا فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فِيهِمْ رَسُولًا انہاں ویچ رسول بھیجیا۔ اس ماں دے ایمان تے کادا شک رہ جاندہ ہے۔ گرامی قدر حضرات جس ماں نے سانو پہلے سب تو جس ماں نے رسول عطا کیتا جدے ویچ رسول آیا اللہ نے فرمایا اسا مومنہ تے احسان کیتا۔ پتہ لگیا جدے ویچ آیا اس سارے مومنہ نے جدے ویچ آیا بولے سبحان اللہ۔ النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ فرماتا ہے نبی مومنہ دیا جانا تو بھی قریب ہے، اتنا قریب ہے کہ تینوں دکھ آ جائے تینوں خبر بعد چودیے مدینے خبر پہلے پہنچ جاتی ہے۔ ایسا رسول ہر مومن دے ویچے اجے میں تو ہاڑے تے میرے ویچ ایمان وسد ہے نا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بیٹھو بھائی تشریف رکھو سارے۔ میرے استاذ گرامی یہ او شخصیت نے جنہ دا میری ذات ہوتے میرا خیال ہے کہ میرے والدین میرے مشائخ تو بعد سب تو بڑا احسان ہے کہ میرے استاد گرامی نے اس
استاذ العلماء، استاذ الحفاظ، استاذ القراء حضرت علامہ مولانا حافظ و قاری محمد شفیع قادری صاحب جنہوں کو میں قرآن مجید پڑھیا، حفظ کیتا، اس سب کچھ سکھیا۔ وہ جگہ سے جتھے بیٹھ کے اے حضور پڑھان دے سن، اسے جگہ تے بیٹھ کے میں پڑھدا سا، اسے ہی جامع پڑھیا، انہاں کو ہی پڑھیا۔ کدے کدے کرم نوازی فرما دیندے ہیں، تشریف لے کے آ جاندے ہیں، میرے واسطے بڑی خوش بختی ہے۔ اچھا بولو سبحان اللہ، تے چلیے سید آمنہ پاک نو مبارک دین واسطے۔ ہاتھ نہیں چکے تو ساں بھائی، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ انہاں اچھا سبحان اللہ فرماؤ کہ سید آمنہ دے بیڑے آواز چلی جاؤ ہے۔ جڑا گھروں میلاد منایا اچھا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آجا اپنے تے اپنے ماں پیان دے گناہ معاف کرا کے لے جاؤ ہے۔ اللہ نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ نے فرمایا میں ایمان والیت احسان کیتا، انہاں وچ رسول بھیجیا، انہاں وچ اپنا رسول بھیجیا، انہاں وچ اپنا رسول بھیجیا۔ نوجوانوں آئیے اسی عثمان دا تذکرہ کریے جدے وچ سب تو پہلے اللہ دا رسول تشریف لے کے آیا۔ اللہ رب العزت نے عثمان دا ذکر قرآن وچ فرمایا، فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ نے فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے، اے ماں والا نبی ہے۔ عرض کی تھی اللہ سارے نبی ماما والے نے، ایک او بھی نبی ہے جیدہ باپ کوئی نہیں، اس عیسیٰ دی بھی ماں ہے، سارے نبی ماما والے، پر جدو کملی والے دیواری آئی اللہ فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ یا اللہ انج کیوں فرما رہے ہیں؟ فرمایا جیویں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمینہ ورگی ماں کوئی، فرمایا ماما وچ آمینہ ورگی ماں کوئی نہیں۔ میں ادھا ترجمہ جے کریا کرنا ماں کہ تیبہ جئی چھا کوئی نہیں، تیبہ جئی چھا کوئی نہیں۔ ہاتھ چکے کباری اکھا جے تیبہ جئی چھا کوئی نہیں، تیبہ پڑھیا جے تیبہ جئی چھا کوئی نہیں۔ میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں، اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ بھائی میرے آقا دی ماں سارے جگ بچ انج نہ کرو، ہاتھ چکے سارے بولو اے میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ۔ دیکھو دیکھو کنے ہاتھ کھڑنے کی دل را کے جھنڈے بنا کے اس بات سے سارے کٹھے ہوئے ہیں اور رل کے نبی دا میلاد منائیے آکھیے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں، بھئی میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ اس ماں دا ذکر کران جنہیں رسانو رسول او عطا کیتا جڑا ساڑی بخشدہ سامان لکے آیا۔ نوجوان سیدہ آمینہ جڑے بلے ماں دی گودی دی اندر آئیاں، آپ دی امی دا نام براق، آپ دے والد دا نام وہب بن مناف، نبی کریم علیہ السلام دی امی بنندہ شرف حاصل ہویا۔ اج ساڑا بچہ قرآن حفظ کر جائے، اللہ سانو نور دے تاج پاوے۔ اس ماں دیا کی شانہ نے جیدہ پتر حافظ قرآن بھی ہے، صاحب قرآن بھی ہے۔ ماں دا پتر صاحب قرآن بھی ہے۔
مدینہ طیبہ ایک عورت آندی جدا نام ہے سودا بنت زہرا، نیلیاں تے رنگ کالا۔ اس عورت متعلق کتابہ چاندہ کہ جدو پیدا ہوئی تھے دے باپ نے نو وکھیا نہیں، غلام نو آکھیا کہ نو دفن کر کے آکو منحوس بچی یہ رنگ کالا اکھیاں نیلیاں، لوگ تے خوبصورت بیٹیاں دفن کر دیں دے اتر رنگ کالا۔ باپ نے آکھیا میں وکھنی نہیں دفن کر کے آ۔ غلام کہندہ جدو دفن کر لگا قبر بنائی تے بچی نو ویچ رکھے آ تے اچانک ہاتھ پہ نبی تو آواز آئی نہ ماری نہ ماری۔ وہ غلام کہتا ہے میں ادھر دیکھا کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا، پھر آواز آئی نہ ماری، پھر دیکھا کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا، تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لوانگے۔ اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے، انہیں اس بچی نے پال کے جوان کیتا، یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ نجومی عورت بنی، ہاتھ دیاں لکیرہ ویکھ کے تقدیرہ دس دے دی ہے۔ نوجوانوں ایک کدے کدے مدینہ طیبہ آئیں دی ہے، لوگ اپنے بچے لے کے کتارہ جی کھڑے ہو جاندے نے، سودا بنت زہرا آئی ہے۔ ایک دن سیدہ آمینہ بچپن اپنی سہیلیاں نال کھیل رہی ہیں، اچانک شور مچیا سودا بنت زہرا آئی ہے۔ سیدہ آمینہ بھی کتارے جی کھڑیاں ہو گئی ہیں، بچیاں دیاں ہاتھ دیاں لکیرہ بے کے تقدیرہ دس دی رہی۔ جدوں سیدہ آمینہ بھی واری آئی، ہاتھ دیاں لکیرہ بے کے کہن لگی ہے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمن ہے، کہن لگی ہادی النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے کہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ میرے نبی نے دسیا جن نے میرے آن دیاں خبران دینیاں سن، میں تے انہوں دفن نہیں ہونے دیتا، تے میں آکے کو تیاں دفن ہون دینیاں۔ اس نبی نے تے اپنے آمد تو پہلے انہوں نہیں دفن ہون دیتا، جن نے نبی دے ہون دیاں خبران دینیاں، تے دسیا ہون میں آگیا ہون دیاں نہیں دفن ہونیاں، ہون کوئی ماں نہیں روے گی، ہون کوئی ماں نہیں روے گی کہ میرے گھر بیٹی کیوں آگئی۔ اسے واسطے میں پڑھیا کرنا ماں جس ویلے تشریف لیا آیا او کل عالم دا والی دھیانوں بھی عزتوں ملیاں تے بھر گئے کاسے خالی۔ سچی دسے ہو ماما مسکرانے پہیاں مر گئے جدو کملی والے آئے تھے اللہ نے منڈے ونڈے نہیں بولے سبحان اللہ۔ اے ہون ملا دینا تے لوگ مٹھائیاں منڈ رہے، اے جڑے چٹیاں داڑیاں والے بابے نے نا انہوں نے پوچھ لو جدو مٹھائی نہیں سی نہ ہوندی تے خوشی ہوندی سی تے لوگ گڑ ونڈ دے سن، تے جدو گڑ نہیں سی ہوندا ادو لوگ کوئی نہ کوئی مٹھی شکل وچ کوئی نہ کوئی چیز ونڈ دے سن، مرونڈے ونڈ دے سن، مرونڈے۔ کملی والا آیا تے رب نے منڈے ونڈے اور اچھا بولیا جے، کملی والے آئے تے رب نے منڈے ونڈے۔ میرا ایمان کہندہ یا اور تمہیں کہندیاں یون گیاں ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں ایک کون آیا۔ اچھا میں نے دسو آج بھی نہیں پڑھنا تے کدوں پڑھنا جو بھائی؟ مسکرا کے سارے ہاتھ کڑ کر انج کر کے ایسرا نہیں انج کر کے ایک ہی آکھن کے حضنوان والے کہ آسی صاحب کا جمعہ پڑھنا ہے تے بندے نہ کل بول دے نہیں، یہ رات 2:30 بجے دے آکے نا تے جگہ مل کے بیٹھے نے کہ جگہ کے مل جائے۔ ان سارے مل کے میرے نال پڑھئے ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں ایک کون آیا جدے آیا بہارام۔ ایک باری پھر پڑھیا جے ایک
بار ہاتھ لہرا کے جھنڈے بنا کے آکھو ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون آیا جنہوں نبی پاک دے آن دی خوشی ہے باہر بیٹھا یا اندر بیٹھا اوپر بیٹھا جس بھی منزل دے بیٹھے پڑھو ایک کون آیا کدے آیا بہارام سکورا پیا کون آیا ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا کھڑے نے پھل دے کلیاں ہزارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام نوجوانوں پچھلے جمعہ تُسا سنیا سیدہ آمینہ جوان ہو گئی ادھر حضرت عبداللہ جوان ہو گئے نبی کریم دے دادا جی فرما دینے میں کعبے دی حتیم میں چلے ٹے آؤ اچھے لمبے کا دبا بایا کے کہنے لگا کیا تم صبح جاگ جامیں اپنے پتر نن رہے کہ مدینے آ جاؤ اتھے وہاں بھی نبد مناف دی بیٹی آمینہ ادھے نال اپنے پتر دا رشتہ تے کر کے آؤ نبی کریم دے دادا جی نے پتر نو نہ لے آؤ مکے دے عمر آلے رؤساء لے قریش دے سردار لے نبی کریم دے نانا جی دے گھرے آ گئے حضور دے نانا جی نے پوچھے حضور کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر دا رشتہ تیری بیٹی دے نال کرنا آؤ حضور دے نانا جی فرمان لگے لجپالا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردہ ہو لوگ نوجوان دا کردار پوچھ دینے خاندان پوچھ دینے برادری پوچھ دینے کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے عرض کی دی لجپالا میں کیوں نہ رشتہ دے ماں جیڑا بابا خواب جتینوں ملے آئے او بابا میں نو ہی ملے آئے ہون بولو سبحان اللہ اسے ہی محفلے چو بیٹھے اسے ہی محفلے چو بیٹھے رشتہ بھی ہو گیا تے اسے محفلے چو بیٹھے نکاح بھی پڑھ دیتا گیا وقت رواج دے مطابق نکاح ہو گیا او یار جڑی برات دا دولہ عبداللہ ہوئے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے بن گئے سید آمینہ فرما دیا پھر میں جدو مکہ دلہن بن کے آئی نا تے آپ ارشاد فرما دیا میں ناز کراں عبداللہ رب نے میرے نصیبہ چ رکھا ایڈا حسین اے تو سا پچھلے جو میں سنیا کتنا حسین تے حضرت عبداللہ فرما دیا میں ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں رات بھی خوشیاں پر نکاح 3 مہینے گزرے نا تے حضرت عبداللہ کاروبار کرنے واسطے ملک شام جا رہے رستے چ مدینہ طیبہ
بار رک گئے بخار ہو گیا بخار دی شدت اس طرح کہ 3 مہینے اجے نکاح نو گزرے 25 سال دی جوانی حضرت عبداللہ مدینہ طیبہ بخار دی حالت جو فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینہ خبر بنا دیتی مکے جدو خبر پہنچی نا حضرت عبداللہ حجاز مقدس دا یوسف خبر پہنچی نا کہ فوت ہو گئے دنیا تو ٹر گئے سارے حجاز مقدس تے مکے کوہرام مچ گیا حضور دے دادا جی دی کمر دوری ہو گئی تسا پترا جو لاڈلا ٹر گیا چھوٹا ٹر گیا سارے جو سونا ٹر گیا باپ دیاں اکھاں چترو روندے روندے گھر آئے آکے سید آمنہ دے سر دے ہاتھ رکھیا این جوانی ہوئے تے یار شادی نو جے 3 مہینے ہوئے جا کے سے بیوہ دے دل کو پوچھ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے جامن تو بعد دادا جی نے آکے تے حضور دے دادا جی نے سید آمنہ دے سر دے ہاتھ رکھیا فرما دے بیٹی صبر کری بابا کادا صبر کرا کلیجہ مونو آ گیا آپ نے فرما بیٹی جی دیوں ڈی کا ہونا کوئی نہیں ساڑھا عبداللہ ڈر گیا ہے سیدہ آمینہ شکھاؤں کے زمین تے گر گئی نوجوانوں دل دی دنیا اجڑ گئی دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازہ دے کے کہندی عبداللہ کدروں آ جاؤ یا جت میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں نوجوانوں ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیکھ لے آگے کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ بڑے رائے ہو گیا پتر ٹر گیا ہے عرض کی یا اللہ میں تے صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان ہے روتی ویکھی نہیں جاندی عرض کی یا اللہ آمینہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکیاں ٹھڑیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مانگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون بن کے آمینہ نو لالا دینا جنہیں 2 جہان دا سکون سیدہ آمینہ فرما دیا رجب دے مہینے دی جمعہ دی رات ایک سونا جا بابا میرے خواب دی اندر آیا ہو تے آکے کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر کہنے لگی بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی بابا کہنے لگا بیٹی رو نما مبارک دینے آیا عرض کر دیا وے بابا جدہ سائیں ٹر جائے انہوں کو دیا مبارکہ پہ دینا ہے تے بابا کہنے لگا بیٹی رونا میں مبارک دینا یا محمدی ماں بنن والی فرما دیا میں پوچھنے آنے بابا تو کون ہے کہنے لگا بیٹی لوکی میں نو آدم آخ دے آدم صفی اللہ سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھنیا پتہ نہیں میرے دل جو خوشیاں دے پاڑ کتھوں آ گئے اگے دکھ نہیں مک دے آج سکھاں دے پاڑ آ گئے فرما دیا میں اپنے بیڑے جو پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آدم انہوں چب دئی نہیں فرما دیا میں قدم رکھنی آؤں پتھر پگل کے موم بن جاندہ ہے میں نو خیال آیا پتھرانو کی ہو گیا ایک نکا جیا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجتی اسی پہ پگلنے آن سونا یا لین دے پڑیاں پگل جانا ایتھے بڑے بڑے پگل جانا ثم قصد قلوبکم من بعد ذالک فہی کل حجارت او اشد قصبا ایتھے تے پتھر دل پگل جانے نا اے تسی سبحان اللہ گھر جا کے بولے اور اچھا بولو سبحان اللہ گوڑے چھوڑو کدرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدِ اللہ فرماتا ہے اساں داود علیہ السلام دے اتے فضل کیتا فضل دے بیچوں فضل کیتا
لوہے نو ہاتھ لگا دے تے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدِ تے لوہا پگل کے موم بن جاتا ہے۔ میلاد سنن آن والے ہو منو سچی دسے ہو او جدے اتے رب تھوڑا جا فضل کرے فضل دے وچوں فضل کرے او تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگل جاوے تے او دے پیراں تھلے پتھر نہ پگلن جدے ویچ رب دا سارا ہی فضل پہ جدے ویچ فضل واسد ہے اسی اسے فضل دا تے شکریہ ادا کرنا ہے پڑھا اسی یہی کہنا ہے فضل رب الملا اور کیا چاہیے فضل رب الملا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا جنوں مل گئے نے ہاتھ کھڑا کر کے پڑے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے میں پڑھا کوانو لطف آندہ تسی پڑھ دو منو آندہ ہے مل گئے ایک منٹ بھائی منو استادہ ہوندہ سے رستے چاہو دیا کہ جمعہ تو بعد جلوس جڑا ساڑھے علاقے دا مرکزی جلوس ہے وہ جمعہ شریف دی نماز تو بعد ہوئے گا انشاءاللہ منو نہ بس حکم فرمائے کہ توسا ایتھو لکھے اے موڑ تک نال جانا ہے اگو تو آڑی مرضی تو میں عرض کیتا جی میں جتو آیا تھکے آیا رات جگ رہا تھا پھر جانا ہے تو میں انشاءاللہ حاضر ہاں اچھا کیڑا جمعہ دی نماز پڑھ دیا فوراں جلوس مصطفیٰ میلاد مصطفیٰ تے جاوے گا ہاتھے تھے ایتھے رکھیو میں بیکھنا کنے نہیں کھڑا کیتا بلا بار بھی جڑے بیٹھے ہو میں دیکھ رہے بھائی سارے مہربانی بلا ہاتھ کھڑا کرو جنہیں جلوس نبی پاک دے ملا جنہوں خوشی حضور دی آمدی بھائی اتے جڑے جاؤ گے نا سارے چلا گے نا جلوس دے نبی تو یہی پڑھ دیا جانا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے سیدہ آمینہ فرما دیا میں کعبے دا طواف کرنے جا رہی فرما دیا راج جانوران دا اجڑے آ رہا میرے والبے کے کچھ جانور ادھر پرت گئے کچھ ادھر لوٹ گئے فرما دیا میں درمیان چ گزر رہی ہاں جیڑا جانور نہیں ہٹ دا دوسرے جانور دھکا مار کے کہندے نے ہٹ جا محمدی امی پیوں دی ویخ محمد امام لگی آرے فرما دیا میں پتھران کلوں گزر نہیں آؤ پتھران جی آباد آئیں گیا نے السلام علیکم یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے رسول اللہ دی امی سلام ہوئے آپ فرما دیا جانور میرا دب کرن لگے پہ فرما دیا پتھر منو سلامیاں دینے لگے پہ فرما دیا کہ دن کنویں دے کنارے گئی میں کنویں دے وچ فرما دیا بیکھیا ڈول کوئی نہیں رسا کوئی نہیں پانی پینا ہے فرما دیا میں کنویں دے کنارے کھلوتی پانی ابل کے آپ ہی باہر آ کے میرے قدمان دے بوسے لیندہ ہے نالے دنیا نو پیدا صدا لوگو یہ اسماعیل دی امی حاجرہ لی پانی آ سکتا ہے محمدی امی لگیا فرما دیا میں جدروں لگی جانی آؤ میرے کنہ چی آباد آؤں دیا نے رحمتاں پرتون بھالا ہن سارے پڑھو بھائی رحمتاں پرتون بھالا باری کیمرہ گھما کے بیکھو پیچھے کیڑا نہیں پڑھدا رحمتاں پرتون والا آ گیا رحمتاں پرتون والا اپنا بھی تے نہ دیتا بھی ہاتھ اٹھا کے پڑھو رحمتاں پرتون والا جدے کھلایا پڑے رحمتاں پرتون والا آ گیا رحمتاں
پردان والا آ گیا تے سب نو سینے لان والا اے سب نو سینے لان والا اے لان والا آ گیا اے سب نو سینے لان والا رحمتہ دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آن کے آقا تو وسایا اجڑے آقا تو وسایا اجڑے اے رحمتہ دی نوری چادر تان کے یا ایوہ المدثر تو وسایا اجڑے کون ہے دیوالی دی امی فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی فرما دیا سوموار دا دیاڑا فرما دیا رات پہ جاندی ہے دن پہ آیاں آئی او ویلا ہے جنہوں کہتے ہیں نور پیر دا ویلا تو صدقے جاواں اس ویلے نو نور والا بنا دیتے جدویں آگے ہو سیدہ آمینہ فرما دیاں نہیں قبلی والے دے آندہ بیلایا میں رون لگ پئی فرما دیاں میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اچھے لمبے قدیاں عورتیں درے آگئیاں میں پوچھنیاں نہیں کونوں سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حوا آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا آئیاں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ آئیاں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آئیاں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرات ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں اسی محمدیاں دائیاں بن کے فرما دیا پھر 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں فرما دیا خرج منی نور پھر میں نور نو جنم دیتا تے فرما دیا میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا سونا سویرا بھائی ہون سارے ہاتھ چوکے میلادی بن جاؤ آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا بھائی آج کسی نے چھوٹ نہیں ہاتھ کھڑے کر کے آج میلاد پڑھو آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا اور اچھا بولے آجائیں جڈا بڑا اجتماعی انہی آواز نہیں آگیا
भई आ गया। सैयदा सफिया मेरे नबी दी फुफो फरमा दिया ने इधर कमली वाले आए उधर मैं भी आ गई। फरमा दिया मैं देखिया कमरे च दीवा पिया बलद है दीवे दी लो नजर ही ना आवे जिधर वेखनिया आ गया सोना सवेरा। नबी करीम मां दी गोदी दे अंदर आए नबी पाक दी फुफो फरमा दिया ने मैं देखिया मखतून पैदा है खतना भी होया है नाड़ू भी कटिया है मैनू ख्याल आया गुसल देवा आवाज आई असा नवात वाह के भेजिया आ गया सोना सवेरा। ए सवेरा हो गया भैया आ गया। जेड़ा नहीं पढ़ता उन्होंने भी कहो पढ़ आ गया। एक बारी अख बंद करके अंदर जाती मार जे तेरे अंदर कुफर दा अंधेरा नहीं ईमान दा सवेरा है। मैनू सच्ची दस आ जेड़ा तेरे ते मेरे अंदर सवेरा है एक कमली वाले दा नहीं ते होर किदा है। एक बारी पढ़ो आ गया सोना सवेरा। ए सवेरा हो गया भैया आ गया सोना सवेरा। वसिराज मुनीरा आ गया सोना सवेरा। ओ झंडा लेके आने वाले तेनू भी रब खुशबख्त रखे आ गया ते जिन्ना को नहीं हथा दे झंडे बना के आ गया सोना सवेरा भैया आ गया सोना सवेरा। ओ बच्चियां जड़ियां दफन होंदियां सन कहंदियां आउणगियां आ गया। जिबरील तीन झंडे लेके आए एक मशरिक च लगाया एक मगरिबी च लगाया एक काबे ते लगा के कहते आ गया सोना सवेरा। नबी पाक दी अम्मी फरमा दिया इन्ना नूर चमकिया बैठी मैं मक्के दे अंदर आ फरमा दिया मैनू मुल्क शाम दे महल नजरी आ गए आ गया सोना सवेरा। ओ यतीमा ने भी सिर चुक ले होणगे आ गया। इमाम इब्ने हिशाम ने लिखा नबी पाक दी अम्मी ने एक बच्ची नूं बुलाया फरमा दिया दौड़ के जाओ इहदे दादे नूं बुला के ले आ। बच्ची जाके काबे च कहन लगी पापा जी जरा जल्दी आया जे अल्लाह ने बड़ा सोना पुत्र अता कीता है। नबी करीम दे दादा जी आए फरमाते ने मैं दरवाजे च आया मैं दरवाजा खोलन लगा किसे मेरे सीने ते धक्का मारे आओ फरमाते ने नजर कोई भी ना आवे आ फरमाते ने धक्के ना मारो मेरा पुत्र आया मैं वेखने आया हाउस फेंका भी तू आवाज जम जम वेखे आ जाए पर पहले अरसी वेखण गए फिर फरसी वेखण गए। और नबी करीम दे दादा जी अंदर आए फरमाया ले आया आमिना मेरा पुत्र मेरी गोदी च दे। मां ने कमली वाला दादे दी गोदी च रखा छम छमे अथरू आ गए फरमाया आमिना रब ने पुत्र दिता रोनी क्यों है अर्द कर दिया बाबा रोनिया जमदा यतीम है अबू किन्नू आखेगा मैं रोनिया एदियां मिठियां गल्लां कौन सुनेगा मैं रोनिया सीने किदे ते सोएगा कि उंगली फड़ के टुरिया करेगा मैं रोनिया खिडौने कौन लेके देवेगा एदियां मिठियां गल्लां कौन सुनेगा मैं रोनिया सैरा कौन कराएगा। नबी करीम दे दादाजी भी रोन लगे पे कमरे दी नुकर च आवाज आई आमीना रोई ना ये साडा
دا محبوب ابو ابو نہیں آکھے گا، اے احد احد آکھے گا، اے دا سینے تے سون جی کرے گا، اپنے کعبے دی حتیم جو سلا دیواں گا، اے دا کھڑن جی کرے گا، چن کھڑونا بنا دیواں گا، اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا، اے دی انگلی دے اشارے تے درختان ٹور دیواں گا، اے دا مٹھیاں گلان جی کرے گا، پتھرہ دو کلمے پڑھا دیواں گا، پتر بار بار سونے لگن، ماما کہہ دیا باری جوان، اللہ فرماندہ اے بولے گا میں تمہیں جگ بار دیواں گا، فرمایا دا سیر نو جی کرے گا میں عرشہ تے بلا لواں، اے دے لارڈ میں ویکھوں آمین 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 علم یجد کا یتیمن فآوا، فرمایا ایدی یتیمن سہارے میں دے واگا، کیونکہ سارے جہانہ دا سہارا بن کے آیا، انہوں میرا ہی سہارا ہوئے دو جگنوں اے دا ہی سہارا ہوئے، گرامی قدر حضرات پھر حضور ماں دی گودی چاہ گئے، ان وقت مک گیا، اگلے جو میں اتوی گل شروع کریں گے کہ اما حلیمہ دے ویڑے چلیں گے انشاءاللہ پھر تین ہستیاں میلاد وچ بڑی احمد، ایک حضرت عبداللہ، ایک حضرت آمینہ، ایک اما حلیمہ سرکار ہیں جی بسم اللہ 5 منٹ رہنے لو جی کہتے ہیں 5 منٹ رہنے پھر شروع کر لینے ہیں اچھا بولو اچھا بولو اچھا بولو سبحان اللہ۔ سید آیا آمینہ فرما دیا پھر کملی والا آیا انج کر لینے آ گیا سون کملی تی چوب مار کے آ گیا سون کملی تی چوب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے آ گیا سون کملی تی چوب مار کے جدیاں راواں بڑے جڑے جڑے ویخ دے اچھا بولو آ گیا سون کملی تی چوب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمہ سرکار نو کٹھیاں دے جڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کملی دی چوب مار کے نبی پاک آئے نا یقین کرے آجے اس زمانے تھے جڑے پسے ہوئے طبقے سن نا پسے ہوئے طبقے بھائی سب تو پہلی خوشی تھی او ہر گھر وے چاہی نا جتھے بیٹیاں پیدا ہونیاں سن نا تے ماما نے رونا سے اللہ فرمایا میرا محبوب آیا ہے میں رون تو نہیں نہ دینا جے کسی نے اللہ فرمایا آج منڈے بڑھ دو امام جلال الدین سیوطی فرما دینے پھر اس دن ہر ماں دے گھر جتھے جتھے بچے پیدا ہے بیٹی پیدا نہیں ہوئی رب نے پتر عطا کی تھی اس واسطے کہ میرا ماں ہی آیا کوئی روے نا کوئی ماں روے نا آج کسے دے بیڑے رون پٹن نہیں ہونا چاہیے آج خوشی ہونی چاہیے بس پھر آج غور کر کے ویکھا جے کتھے کتھے خوشی ہے آپ ہی پتہ لگ جانا بندہ آپ ہی ہو جانی ہے جتھے جتھے خوشی ہے سمجھو اے ملادی ہے اے مومن ہے اے نوی نبی پاک دے ملادیاں خوشیاں نے اے دیتے اللہ نے احسان کیتا سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو حضور آئے نا جب میں غور کیتا کہ حضور سجدے دی حالت چاہے بولے ہی نہیں سبحان اللہ کئی بیلی 50 سال دے ہو جا دنوں انہوں سجدہ کرنا نہیں آؤں کس ٹھیک طرح سجدہ کیفیت کیے آؤں دیں سجدہ کیتا
بھائی سجدہ کرنا ہوئے تھے 8 چیزیں ضروری نے فقہا فرماتے ہیں 8 چیزیں جسم پاک لباس پاک جگہ پاک وقت بھی سجدے دا ہوئے زوال دے ٹائم نہ ہوئے کتھے سجدہ کرنا ہے کدھر منہ کر کے کرنا ہے کنوں کرنا ہے تے کدوں کرنا ہے تے کیویں کرنا ہے یہ ساری چیزاں دا پتہ ہونا سجدے لی ضروری ہے تے آندیں سجدہ کیتا اچھا بولے سبحان اللہ تے لب پہ ہل دے فرما دیا مکان لا کے سنیا تے آواز پتہ کی آئی رب حبلی امتی آکھیا اے میری جڑی امت ہے نا منو دے دے اتنا میں جڑا دل کرے میں آپ ہی سلوک کرنا تو نہ کوئی جاکھے ان اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے اس ساری کیفیت نو ایک ہی شعر چ ساری کیفیت بیان کر دیتے تسی بولے ہی نہیں سبحان اللہ میں نے یاد کرانا پہندا کہ ایک ایک جملے تو سبحان اللہ کھڑی ہے اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں پہلے سجدہ پہ روزے ازل سے درود پہلے سجدہ پہ روزے ازل سے درود اور یادگاری امت پہلا کھو سلام یادگاری آج لوگ پوچھتے ہیں میلاد منانا کتے لکھے ہے لڑائی نہیں کرنی بس انہوں نے کہنا تینوں شرم نہیں ہوندی نبی تے آندے ہیں تینوں یاد کرے تے تو پوچھنا نبی نو یاد کرنا کتے لکھے او بے وفا امتی ہے جڑا اے آکھے میلاد منانا کتے لکھے آئے او جلیا نبی آوے تے تینوں یاد کرے نبی جاوے تینوں یاد کرے اللہ نے معراج دی رات جنی واری پوچھیا محبوبہ مانگ کی منگنا ہے میرے نبی اونی واری آکھیا امتی امتی اس واسطے اعلیٰ حضرت فرماتے ہیں پہلے سجدہ پہ روزے ازل سے درود اور یادگاری امت پہلا کھو سلام پہلا کھو سلام مصطفیٰ جان رحمت پہلا کتنے سلام لاکھوں کنے سلام اس طرح ہاتھ کھڑے کرو آؤ نبی پاک دی بارگاہ سلام مرد کریے سارے ہیں کریے بھائی پڑھو گے روند تے نہیں مارو گے نا تو سارے مل کے پڑھئے مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام اور شمع بز میں ہدایت پہلا اعلیٰ حضرت فرماتے ہیں جس ہانی گڑی چمکتے پاک چاند اس دل روز ساعت پہلا اے مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام شمع بز میں ہدایت پہلا او دا آنا بھی کمال تے او دا جانا بھی او ایتھے آوے کمال کر چھڑ دے اوتھے ملن جاوے کمال کر چھڑ دے ادھر آوے تے اے سجاندے نے ادھر جاوے یعنی کہ پتہ لگیا کان جدھر لگائیے تیری ہی داستان ہے کان جدھر لگائیے سونے تیری ہی داستان ہے جدھر جاتی مارو چرچے سارے حضور دینے گرامی قدر حضرات اسی آج سارے مبارک بات مستحقاں کہ اللہ دا شکر بے شمار شکر کہ اللہ نے سانو ملاد اور والا رسول عطا کیتا اللہ تعالیٰ سالی حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ